جدوں باپ نے آخیا پترا میں تینوں قربان کرنا ہی، پتر نے گردن جھکا دیتی، عرض کی اپا جان کہ میں تواڈے رب نے حکم فرمایا پورا کرو۔ اللہ دے نبی نے 70 بار پتر دے حلق تے چھری پھیر دیتی، نوجوانوں چھری نے اسماعیل دا لوں بھی نہیں کٹیا، چھری نو پتھر تے ماریا، پتھر دے 2 ٹکڑے ہو گئے۔ فرمایا نہیں چھری پتھر کٹیا اسماعیل نہیں کٹ دی۔ کہن لگی لجپالا تساں وی اگ وچ چھال ماری سی، اگ نے تانوں کیوں نہیں سی ساڑیا؟ فرمایا اگ نو اللہ نے حکم دیتا میرے ابراہیم دا لوں بھی نہ ساڑی۔ چھری کہن لگی اگ نو ایک باری حکم دیتا، مینوں رب نے سویر دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا لوں بھی کٹیا تینوں دوزخ چ سٹ دیواں گا۔ ابراہیم پھر بھی بات نہیں آئے، چھری نو فرمان لگے چھری جیڑا تینوں حکم ہے تو کری جا، جیڑا مینوں حکم ہے میں کری جانا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا صدر کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔ بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ مکرم ذوالحجہ شریف ادا پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے حج بیت اللہ شریف دی فضیلت نو سماعت فرمایا۔ عید الاضحیٰ دے دن قریب آ رہے، اہل اسلام قربانی دے واسطے جانور خرید رہے ہیں اور اپنے اللہ دے حضور قربانی پیش کرنے واسطے تیاری کر رہے ہیں۔ تو اس حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک کہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب دی بارگاہ چ ہر چیز نو قربان کر دیتا۔ فرمایا اذ قال له ربه اسلم، انہاں دے رب نے جدوں انہاں نو آکھیا کہ جھک جا تو ابراہیم نے کی کیتا قال اسلمت لرب العالمین، عرض کیتی میں اس رب دے سامنے جھک گیا جڑے سارے عالمین دا پالن ہارے۔ تو ابراہیم علیہ السلام دی ساری زندگی اسے ہی بات تعبیر ہے کہ آپ نے ساری زندگی اللہ دی راہ وچ جو بھی رب تعالیٰ نے حکم ارشاد فرمایا اور رب دی راہ تے قربان کر دیتا۔ قربانی لفظ قرب چو نکلے، انسان جڑی بھی چیز اللہ دے قرب واسطے قربان کرے انہوں قربانی کیا جائے گا کہ قربانی اللہ دا قرب عطا کر دیئے۔ کفار مکہ اپنے جانور ذبح کر کے تو ادا خون اور گوشت کعبے دیاں دیواراں نہ لگا دیں دے سن کہ سانو ادھے نال اللہ دا قرب مل جائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ۔
فرمایا رب تک نہ تہاڈا خون پہنچدا ہے تے نہ تہاڈا گوشت پہنچدا ہے، او دے تک تہاڈے دل دا تقوی پہنچدا ہے۔ تو یہ مطلب ہے کہ قربانی واسطے دل وچ تقوی ضروری ہے۔ اللہ ساڈے گوشت ساڈی قربانی دے جانور انہاں دا لہو نہیں ویکھدا، وہ دیکھدا کہ انسان کس نیت نال قربانی کر رہے ہیں۔ صحابہ کے بعد رضوان اللہ علیہم اجمعین نے نبی کریم نال نماز پڑھی، نماز پڑھ کے نبی کریم صحابہ نو مل رہے تھے، کئی صحابہ نماز پڑھ کے عید دی نماز پڑھ کے چلے گئے، جا کے گھراں چ قربانی کر دیتی۔ نبی کریم علیہ السلام مدینہ طیبہ بعد چاہے تو پتہ چلیا کہ کچھ صحابہ نے قربانی کر لی۔ اللہ کریم نے قرآن مجید کی آیت نازل فرمائی، فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا ایمان والو اگر تسی اللہ دا قرب پانا ہے تو پھر میرے محبوب تو اگے نہ آؤ۔ اجے میرے یار نے قربانی نہیں کی تھی، تسا میرے یار تو پہلے کیوں کی تھی؟ فرمایا دوبارہ کرو۔ عید تو بعد کی تھی، وقت بھی قربانی دا، دن بھی عید دا، ہے بھی قربانی، کیتی بھی قربانی، کیتی بھی تقوی نال، پر یار تو پہلے کر لے۔ اللہ فرمایا نہیں منظور، دوبارہ کرو۔ تو پتہ چلیا کہ عبادت او منظور ہے جڑی حضور دی اتباع وچ کیتی جائے۔ اگر کوئی نبی پاک دی اتباع تو نکل کے، حضور دے فرمان تو نکل کے تو اپنی مرضی دی شریعت بنانا چاہے تو دی عبادت بھی قبول نہیں، تھوڑی کر لو پر ہوئے نبی پاک دی اتباع والی، ہوئے تقوی والی۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم بھی ہر سال قربانی کی تھی، ہر صاحب نصاب تے ہر سال قربانی واجب ہے، ہر سال۔ بعض لوگ کہندے ہیں کہ میں اپنے حصے دیاں 7 سال لگاتار قربانیاں کر دیتی ہیں، ہن میں اپنے فلاں رشتہ دار اپنی امی یا ابو دے نادیاں 7 قربانیاں کراں گا، ہرگز قبول نہیں۔ ہر صاحب نصاب ہوتے اگر گھر دا ہر فرد علیحدہ علیحدہ صاحب نصاب ہے تو ہر فرد ہوتے علیحدہ علیحدہ قربانی واجب ہے۔ ہن صاحب نصاب کنوں کیا جاندہ ہے؟ جدو کو 7.5 تولے سونا یا 52 تولے چاندی یا اتنے پیسے یا اتنا سامان تجارت کاروبار دے وچ اتنے پیسے موجود ہیں، یعنی کہ اپنے ذاتی اخراجات تو اضافی پیسے کل اتنے موجود ہیں۔ یہ ضروری نہیں کہ انسان 7.5 تولے سونے وال ویکھے۔ 52 تولے چاندی دی قیمت آج کل دے دور دے مطابق 7.5 تولے سونے تو بہت کم ہے، تو لہذا نصاب جڑا ہے وہ چاندی والا بھی ویکھنا ہے۔ تو اگر گھر دے اندر سارے افراد یا جتنے افراد بھی صاحب نصاب نے انہاں سارے تے قربانی واجب ہے۔ اور ایک بندہ یہ نہیں کہہ سکتا کہ میں اپنے حصے دیاں 7 کر لیں ہوں میں فلاں دے حصے دی کر لگا، نہیں۔ جب تک زندگی ہے اور جب تک صاحب نصاب ہے ہر سال اس بندے تے قربانی واجب ہے۔ اگر صاحب نصاب نے اپنے والو لے کے تے کسی اور والو قربان کر دیتی او دے والو تے ہو جائے گی، مگر صاحب نصاب دا واجب ختم نہیں ہوئے گا، انہوں دوبارہ قربانی کرنی پڑے گی۔ تو لہذا اجتماع دے اندر جتنے بھی صاحب نصاب ہو کوشش کرو کہ بلکہ کوشش نہیں یقینی بناؤ کہ اپنی قربانی دے جانور خریدو۔ نبی کریم علیہ السلام نے تنبیہ فرمائی، حضور نے فرمایا جیڑا طاقت ہون دے باوجود قربانی نہ کرے، فرمایا وہ ساڑی عیدگاہ وچ نہ آوے، وہ عید دی نماز پڑھن بھی بے شک نہ آوے، فرمایا ساڑی عیدگاہ وال نہ آوے، یعنی نبی پاک نے ناراضگی دا اظہار فرمایا۔ تو گرامی قدر حضرات، ایک قربانی دا سلسلہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تو شروع ہویا۔ قربانی کیوں ضروری ہے؟ کیا رب ساڑیاں قربانیاں دا محتاج ہے؟ ہرگز نہیں۔ پھر رب قرآن جو فرماتا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، فرمایا محبوب نماز بھی پڑھو تو قربانی بھی کرو۔ آج رب وَانْحَرْ کہہ کے قربانی دا حکم دے رہے کہ کرو کرو۔ رب ساڑیاں نمازاں، ساڑے روزیاں، ساڑے حج، ساڑے زکاة، ساڑیاں قربانیاں دا محتاج تے نہیں نا۔ اللہ محتاج نہیں پر اسی قربانی دے محتاج ہے، کیونکہ قربانی رب دا قرب عطا کر دیئے۔ انسان جدو اپنا پیارا جانور یا اپنی چیز قربان کر دے تو ادھر ادھر حوصلہ پیدا ہو جاتا ہے کہ میں اپنے رب دے واسطے کچھ بھی قربان کر سکنا جوڑا میرا رب مانگے، ادھے جو حوصلہ پیدا ہو جاتا ہے، ادھے جو قربانی دا جذبہ پیدا ہو جاتا ہے۔ بھائی قرآن وچ رب نے مال پہلے مانگیا تے جان بعد وچ مانگی ہے۔ کیوں؟ جیڑا رب دی بارگاہ وچ مال ہی نہیں دے سکتا انہیں جان کتھوں دینی ہے؟ تو
تو رب فرماندا کہ میری راہ وچ مال بھی قربان کرو تے جاناں بھی قربان کرو تے جڑا جانور ہی قربان نہ کر سکے اور رب دی راہ وچ جہاد کر سکدا ہے وہ قربان کر سکدا ہے اپنی جان ہرگز نہیں تو آ جڑی قربانی ہے نا یہ انسان وچ جہاد دا جذبہ قربانی دا جذبہ رب دے قرب دا جذبہ پیدا کر دیے تو گرامی قدر سانو قربانی دی ضرورت ہے کہ اسی اللہ دی بارگاہ کچھ نہ کچھ قربان کریے کیوں پڑھیے قرآن سبحان اللہ کو جوڑ کے رکھی پورا ہفتہ کہ کوئی نہ اچھا بولو ایک کوشش ہور کرو بلا ہاتھ چکو بلا میں نے پتہ لگے میں جون دے جاگ دے چی بیٹھا گئے اللہ نے رشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے رشاد فرمایا بندیا میں تینوں ضرور بھی ضرور آزماواں گا عرض کی دیا لکھویں آزمائے گا فرمایا 5 طریقیاں دے نال آزماواں گا پہلا فرمایا من الخوف والجوع ونقص من الأنفال والأنفس والثمرات وبشر الصابرین پروردگار نے فرمایا کدے تینوں خوف دے کے آزماواں گا کدے تینوں بھوک دے کے آزماواں گا کدے تیرے مال چ گھاٹا دے کے آزماواں گا کدے تیری جان لے کے آزماواں گا والثمرات فرمایا کدے تیری پھل تیری اولاد لے کے آزماواں گا عرض کی دیا اللہ کے پاس ہو جاواں فرمایا وبشر الصابرین پروردگار نے فرمایا پھر صبر کرنا والے واسطے خوشخبریاں نے انہاں واسطے بشارتاں نے جڑے قربانیاں دے کے پاس ہو جاندے نے جڑے اللہ دی بارگاہ وچ پاس ہو جاندے نے پیرے باہونے دا ترجمہ انج فرمایا آپ فرماندے نے عاشق ہوئے تے عشق کماوے دل رکھی باغ پہاڑا سیسا بدیاں ہزار غلامیں کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدیوں ان چکیے باہوں پامیں کافر کین ہزارا کون بولو سبحان اللہ عشق قربانی مانگدا ہے عاشق ہوویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑاں ایتھے عشق کرنا نا جے رب نہ تے پھر دل پہاڑ جتنا رکھے ایتھے پتر کوہانے پیندے نے ایتھے سر نیزیاں دیاں نوکاں تے چڑھدے نے ایتھے سولی چڑھنا پیندا ہے ایتھے قیدی بننا پیندا ہے ایتھے راتاں اٹھ کے رونا پیندا ہے تو گرامی قدر حضرات عشق وچ محبت قربانی ضروری ہے اللہ نے فرمایا جے تسی میرے نال پیار کر دیو نا پھر ہر دم میری بارگاہ ہر چیز قربان کرنے واسطے تیار رہو یاد رکھو اے بچیاں دے امتحان ہوئے نا سکول دے تسا غور کر کے دیکھو کہ پورا سال تسا اپنے بچیاں نو سکول بھی پڑھایا ٹیوشن بھی پڑھائی پیسے بھی خرچ کیتے پر کدے دیکھا جی جدو امتحان دا دن آوے تے ماں سجدے چ رو کے ابو سجدے چ رو کے آکھے یا اللہ میرے پتر دا امتحان نہ لویں انج نہیں ہوندا نا کیوں پتہ ہے میں خرچہ کیتا انہوں تیار کیتا پورا سال امتحان لے تیار کیتا ہے یہ نہیں کہندے امتحان لوی نہ بلکہ سجدے چ ماں تے باپ کہندے نے یا اللہ امتحان ہووے پر پاس ہو جائے سبحان اللہ گھر جا کے بولے ہو ماں باپ نو پتہ ہوندا کہ امتحان تے بچے نو محنت کرنی پڑنی پھر
پھر بھی کہندے نے یا اللہ امتحان ہوئے پر پاس ہو جائے، پاس ہوئے گا تو دی کلاس اوپر چلی جاوے گی، وہ بندے دا معیار مزید بلند ہو جائے گا۔ یہ دا مطلب ہے امتحان دے بعد انسان دا مرتبہ بلند ہوندا ہے۔ اللہ بھی چاہندا تینوں بلند کرنا، او پھر لیندا تیرے کول امتحان لیندا ہے۔ تہاڈا بادام کھاون نو دل کرے بادام، تو تسی کی کرو گے کہ بادام خرید کے او دے اوپر جڑا خول ہے انہوں جدو چوٹ لگاؤ گے نا تو بادام دا خول ٹوٹ جائے گا، پھر وچوں بادام نکلے گا، گری نکلے گی، پھر وہ کھاؤ گے۔ یہ دا مطلب ہے جے چوٹ ہی نہ لگا دے تے بادام دی گری تے نہیں سی نہ ملنی۔ یہ دا مطلب ہے کچھ پاون واسطے کچھ کھونا پیندا ہے۔ انسان چوٹ نہ لگے انسان مضبوط نہیں ہوتا۔ اللہ نے انسان دے واسطے 5 امتحان قرآن چ رکھے، فرمائے متن خوف، بھوک، مال چ کاٹا، جان، اولاد، یہ امتحان لے کے آزمانا ہے تاکہ تو مضبوط ہو جائے، تیرے حوصلے مضبوط ہو جاون، تو اپنے اللہ دی بارگاہ چ ہر چیز ہر وقت قربان کرنے واسطے تیار رہیں۔ اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین۔ رب نے جدوں آکھیا ابراہیم قربانی دے، ابراہیم ادوں ہی تیار ہو گئے، آکھیا تیار ہاں۔ تے جدو ساری قربانیاں دے لیاں نا، پاس ہو گئے، تے فرسٹ ڈویژن وچ پاس ہوئے، تے رب نے انعام پتہ کی دیتا؟ اللہ نے ارشاد فرمایا انی جاعلک للناس اماما۔ پروردگار نے فرمایا ہون میں تینوں سارے انسانہ دا امام بنا لگا، سارے انسانہ دا امام بنا لگا۔ پتہ چلیا انسان امام ادو بندہ جدو امتحان چ پاس ہو جائے۔ آ جڑا کربلا والے نو سی امام حسین کہنے آ، اے دا مطلب امام ہوئے ہوندا ہے جڑا اللہ دی بارگاہ امتحان دے کے پاس ہو جائے۔ ابراہیم بھی امام بنے، فرمایا انی جاعلک للناس اماما، فرمایا میں تینوں لوگاں دا امام بنانا والا، لوگاں دا امام بنانا والا۔ علی باللہ لوگ ارشاد فرما دینے جد تک عاشقیں کنگی وانگوں آرے ہیٹھ نہ آوے، یار سجن دیاں اے زلفاں تائیں او کدے بھی آگے نہ لاوے۔ جب تک آکھو سبحان اللہ۔ ساڑھے نقیب ملت ماشاءاللہ میرا بڑی محبت فرما دے، تشریف لے کے آئے، میں خوش آمدید کرنا، توجہ ہے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے میں دل کہندا دل بر نو ملیے تے کی سوغات لے جائیے، اے تن دیاں ہڈیاں تے سیخ دے تے پن کباب کھوائیے۔ دل کہندا دل بر نو ملیے پر کی سوغات لے جائیے۔ ابراہیم دی زندگی سامنے رکھ تے انیاں قربانیاں، دل کہندا دل بر نو ملیے تے کی سوغات لے جائیے، تن دیاں بوٹیاں، ہڈیاں دیاں سیخاں تے پون کباب کھوائیے۔ یہ دا مطلب ہے یار جو منگے، یار جو منگے انہوں اسے ویلے دے دینا۔ آئی عشق دا قانون، ابراہیم نے اسے قانون تے عمل کیتا، حضرت امام حسین نے اسے قانون تے عمل کیتا۔ لے چلنا حضرت خواجہ غلام فرید دا دربار ہوتے کہ چکر لگوا رہے ہاں، تھوڑا جا حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے، اچھا بولو سبحان اللہ۔ حضرت خواجہ غلام فرید نے انہیں جب پیش فرمایا، آپ فرماتے ہیں اے تن میرا کنگی ہووے، میں زلف محبوب دی پاواں،
ती बन जाए जूती ते मैं यार दे कदमी आवा ये सोना मेरे दुख विच रावी ते मैं सुख नो चुले डावा के माही विच जंगला मिलदा ते मैं महला नो अगे लावा गुलाम फरीदा किते मिल जाए सोना उन्हों दिल दा हाल सुनावा सारा कुछ वार के भी यार मिल जाए ना ते सौदा महंगा कोई नहीं सौदा महंगा नहीं जे फिर भी यार मिल जाए गुलाम फरीदा किते मिल जाए सोना फिर उन्होंने दिल का हाल सुनावा ये सारा कुछ कुर्बान करके भी ये यार दा कुर्ब मिल जाए महबूब मिल जाए ये सौदा महंगा कोई नहीं इब्राहिम नो इस असूल की समझ आ गई कि जे यार मिल जाए यार पुत्र होवे ते पुत्र भी कैसा फलम्मा बालगा मा हुस्सा या क़ाल या बुनैया इन्नी अरा फिल मनाबी अन्नी अज़बहुका फंज़ुर माज़ा तरा बाप ते पुत्र दा मोढा बराबर हो गया मुंडा बराबर हो गया पुत्र जवान हो गया 90 साल की उम्र के बाद मिले होवे पुत्र किन्नू सोहने नहीं लगते किन्नू प्यारे नहीं लगते ते इब्राहिम दा ते है ही सारे चो प्यारा जिदे मथे च मुहम्मद दा नूर चमकदा होवे ओ किन्ना को सोहना होवेगा गिरामी कदर हजरात या इंज कह दवा जे याकूब दा यूसुफ एडा सोहना सी ते इब्राहिम दा इस्माइल किन्ना को सोहना होवेगा किन्ना को सोहना पर जदों यार ने मंग लिया फिर फलम्मा अस्लमा वतल्लहु लिलजबीन मेरी मिल्लत नौजवानों पुत्र नु लेके टुरे पुत्र नहीं वेख्या यार वेख्या मैं केड़ा रंग देवा गैबों आई आवाज खलील मेरे गैबों आई आवाज खलील मेरे उच्ची इश्क वाली दास्तान कर दे मकसद पैर कुर्बानी बेहोन पूरे अपने यार तो पुत कुर्बान कर दे